ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے مہواری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، ایہہ پنڈ دے وچ نا بچیاں دا بڑا گھنا سارا دھیان کیتا کرو۔ بچے کدوں آؤندے نیں، کدے جاندے نیں، کیندے نال بہندے نیں، کیندے نال ٹردے نیں۔ اکثر ایہہ ہوندا ہے بھئی بال بھیڑے بھیڑے چھوہراں نال بہندیاں اٹھدیاں تے اوہ مڑ ہولی ہولی آ سگرٹاں تے لگ جاندے نیں۔ تے کوشش کیتی کرو، ایہناں دا دھیان کیتا کرو۔ ایہہ بچے ہن، ایہناں دی تربیت، تعلیم دا ایہہ آپاں ہی خیال کرنا ہے۔ آ ویکھیا ہویا بھئی اوہ سگرٹاں پیندے پیندے اوہ جیہے چھوہراں چ بہہ تے ہولی ہولی مڑ اوہ آ نشہ کرن لگ پوندے نیں، نشے والیاں سگرٹاں پیون لگ پئے۔ اوہ بھیڑیاں بھیڑیاں عادتاں پاؤندیاں گئیاں۔ اوہ نقصان کیندا ہے؟ اوہناں بچیاں دے چنگے مستقبل دا وی نقصان ہے تے ماں پیو دا وی نقصان ہے۔ تے ایہہ اپنا فرض ہے، آپاں اوہناں دا دھیان کریے۔ اوہ ایویں ہی نا، کل میرے کول اک بندہ آیا ایتھوں نال دے پنڈ وچوں، اوہ دسدا پیا بھئی اوہ رات نوں نا اوتھے ساڈے پنڈ پیا چھاپا پولیس دا۔ اوہ چھاپا پیا ہویا نا، تے اوہ چار پنج جیہڑے اوہ نشہ کرن والے ہن چھوہر، اوہ اوتھے چوراہے دے وچ، گلی دے وچ بیٹھے ہن۔ تے اوہ جلے گڈی آ کے رکی نا، تے اوہ ایں بھجن لگے تے ہک بھج کے نا تے گڈی دے وچ وڑ گیا۔ اوہ جیہڑا وچ پولیس والا بیٹھا، اس اوہدے کول پچھیا، "کیہڑا ہے، کیہڑا ہے؟" اے اس آکھیا، "چپ کر، چپ کر۔" اوہ کاہل نال جا تے اوتھے سیٹ تے بہہ رہیا۔ اے اس آکھیا، "تینوں کیہہ دی کاہل ہے؟ تینوں تاں اجے پھڑیا ہی کوئی نہیں۔" اس آکھیا، "بس کرو جی، میں پچھلی واری وی بڑا ذلیل ہویا۔" "کی ہویا ہے؟" اس آکھیا، "پچھلی واری میں سارے راہ کھلو تے گیا۔"